على الصلاة حي على الصلاة حي على الفلاح
صلی اللہ تعالی علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. زندگی دو دن کی ہو
زندگی 2 دن کی ہے پیارے سنبھل سنبھل کے چل رستہ ہے چل چلاؤں کا رستہ ہے چل چلاؤں کا پیارے سنبھل سنبھل کے چل اوتھے جا کے پینی ہے بڑی مشکل توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا اوتھے جا کے پینی ہے بڑی مشکل اوتھے عملاں دی سخت پر چوڑ ہووے اوتھے کم نیارو سارا عمل اوتھے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے ہر ایک دے سامنے آ جانا او جو جو منہ بولیا بول ہووے تے فرشتیاں او دے کولوں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے اور ناتا نالو حضور دے جوڑے اپنا اوے ناتا نال حضور دے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں اے دل دی کیاری وچ توحید و سنت دا لا بوٹا او جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں پاویں کلی دا روے نہ ککھ یارو ساتھوں در کریم دا چھٹدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دل قدر اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے کہ جس پروردگار دی توفیق خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ میرا اور تسا ساریاں دا اس جگہ تے اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے الحمدللہ ثم الحمدللہ ایک مرتبہ پھر اللہ تعالیٰ نے
تساں نیک لوگاں دی زیارت کرن دا موقع عطا فرمایا ہے۔ حضرات دل قدر، اللہ رب العزت نے سب تو پہلا حضرت آدم علیہ السلام پیدا فرمایا تے فرشتیاں دے نال مشورہ کیتا، ملائکہ میں انسان نو پیدا کرنا چاہنا۔ ایک گل تے اے کہ رب کسے دے مشوریاں دا محتاج نہیں۔ کہن دا مقصد اے وے کہ اللہ تعالیٰ نے انہاں نو دسیا ہے کہ میں انسان کو پیدا کرن لگا۔ ادھے اندر فرشتیاں نے کیا اپنی رائے پیش کی تھی کہ اللہ پاک جی اس تو پہلا جنہ دی حکومت سی، انہاں نے پوری کائنات کو دھرم برم کر دیتا، نہ تھوڑی عبادت دا انہاں نو پاس آیا، نہ انہاں نو دنیا دے اوپر قتل و غارت دی کوئی شرم و حیا آئی۔ انہاں نے دھرم برم نظام پوری کائنات کو اجاڑ بیابان بنا دیتا۔ اللہ ہن پھر تسی انسان بناؤ گے؟ فرمایا ہاں، اللہ اے بھی سرکشی کرے گا، اے بھی تواڈی نافرمانی کرے گا۔ اللہ اکبر اللہ۔ اللہ نے سیدنا آدم علیہ السلام تو انسانیت کی ابتدا فرمائی ہے، اور بنا کر کے سمندر، دریا، پہاڑ، آسمان، درخت، شجر، پہاڑ، پتھر، کون سب کچھ بن گیا، لیکن انسان کو بنانے واسطے رب نے اپنے مبارک پیارے ہاتھوں کا استعمال کیتا۔ انسان اپنی قدر نو پہچاننا چاہے تے او ایتھوں اندازہ لگا سکدا ہے سونیا تینوں رب نے آپ بنایا ہے، تے جنوں رب نے بنایا ہوئے او بدصورت ہو سکتا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، قرآن کو جٹلاؤ گے تے پھر جہنم چ جاؤ گے۔ قرآن کہہ رہے ہیں لقد خلقنا الانسان فی احسن تقویم، اور تیرے تو سونی میں کوئی شے بنائی کوئی نہیں۔ قسمہ کھا کھا کے والتین والزیتون وطور سینین، رب نو قسم کھان کی لوڑ ہے بنا، لیکن پھر بھی رب نے قسمہ کھا کے تیری خوبصورتی دا ذکر اپنے قرآن پاک اندر کیتا۔ لیکن خوبصورت بھی کوئی کوئی بند ہے، ایدی خوبصورتی اونجی ہے جویں رب نے بنایا ہے۔ انسان اپنی خوبصورتی نو خود ختم کرتا ہے۔ آ سونیا رب دے بنان والے طرح بن جا۔ بنایا سیدنا آدم نو، فرمایا ملائکہ میں انسان پیدا کر لیا ہے، لہذا ہم سجدہ کرو، انسان نو سجدہ کرو۔ سارے فرشتیاں نے سر سٹ لیا، لیکن کنے سجدہ نہیں کیتا؟ شیطان، ابلیس کہندا میں سجدہ نہیں کراں۔ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ، سارے ملائکہ سجدہ کرتے ہیں تے یہ اکڑ گیا، کیونکہ یہ جن سی۔ دنیا تے پہلا جڑی حکومت سی جنہ دی، اے انہاں دا حکمران سی، اے نیک سی، اے عبادت گار سی، اے ملائکہ تو بھی افضل سی، ایدی اتنی عظمت تے مقام سی، اینو رب نے سیدنا جبرائیل علیہ السلام دی جگہ تے رکھیا سی۔ لیکن رب دا انکار کوئی نبی بھی کرے رب نو نہیں وارا کھاندا، کوئی ولی بھی کرے تے رب نو وارا نہیں کھاندا۔ رب اکیلا ہے،
اللہ کسی دا محتاج نہیں تے جڑا دی نافرمانی کرے گا او پاویں نوح دا بیٹا ہوئے تاویں جہنم چ جائے گا، پاویں لوط علیہ السلام دی بیوی ہوئے اللہ نہیں دیکھنا ہے نبی دا بیٹا ہے تے نبی دی بیوی ہے، فرمایا جہنم۔ اللہ اکبر۔ آئیے توجہ کیجئے، غور کردیاں جانا، انسان دی بات ہو رہی ہے، انہوں رب نے بنایا ہے دی قدر کرو۔ شیطان نے انسان دا انکار کیتا تے پھٹکار ساری قیامت تک لعنت کھا رہا ہے، تے جے انسان ہی انسان دا دشمن بن جائے تے کیا انہوں رب معاف کرے گا؟ شیطان نے انسان دا انکار کیتا تے ساری زندگی لئی لعنت ہے، ایتھے انسان ہی انسان دے گریبان پکڑ کے لگا پھردا ہے تے دس سونیا کیا رب نوں تیرے نال ناراضگی نہیں ہوئے گی؟ انسان ہے اگر خود تے پھر انسانیت تے مہربانی کر، انسانیت دی قدر کر، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک بار اونچی کہہ دیں پتہ لگ جائے گا۔ میرے اوپر سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا، حضرات دی وقار غور کرتیاں جانا دراؤ، کائنات دے رب نے آسمانہ تو دین اسلام نو مکمل فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے ساڈے لیے پیغمبر چنیا جنہ دا نام سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو چنیا، کائنات دے رب نے ساڈے لئی، اللہ تعالیٰ نے ساڈی زندگی لئی، اللہ تعالیٰ نے ساڈے جناب احکام لئی، ساڈے مسئلے مسائل لئی نبی پاک نو دنیا پہ بھیجیا۔ میرے پیغمبر نے سب تو پہلا انسانیت تے مہربانی کیتی ہے۔ میرے آقا آئے نے تے عبد المطلب بھی بتا نو پوجدا ہے۔ میرے آقا آئے نے تے جناب ابو طالب بھی بتا دا پجاری۔ میرے آقا آئے نے تے جناب پورے قریش اندر ہر بندے لاکھ دی پوجا پیا کر دے، کوئی کسی بت کے جناب جھکدا پیا ہے۔ میرے پیغمبر آئے نے کعبے دے اندر مکے دے اندر رونق بن کر کے اللہ اکبر اللہ اے کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم، اے کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیانو گلے نل لایا میرے محمد نے، وہ شجرہ بھی آپ نو سلام کیتے نے، شجرہ بھی آپ نو سلام کیتے نے، جانور چل کے کلام کیتے نے، پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ ہر بندے گمراہی کے اندر، ہر بندے پوجا پاٹ اندر لگے آئے، کوئی آگ دی پوجا پیا کردا ہے، کوئی سورج دی پوجا پیا کردا ہے، کوئی چاند نو اپنا رب سمجھدا پیا ہے، کوئی ستارہ نو اپنا رب سمجھدا پیا ہے۔ میرے آقا آئے نے میرے پیغمبر دا بچپن بھی سب تو آلہ، میرے پیغمبر نے بچپن اندر بھی رب دیاں تعریفاں کیتیاں نے، میرے پیغمبر دی جوانی بھی پاکی، میرے پیغمبر نے صلاۃ والسلام دی زندگی دا ایک ایک لمحہ پاکے دسنا میں کی چاہنا۔ میرے پیغمبر نے اللہ اسلام قبول کیتا ہے اور اسلام اللہ دے پیغمبر تے آیا اتریا، نبوت مل گئی میرے پیغمبر نو، اسلام اندر تے میرے پیغمبر سن نبوت 40 سال کی عمر اندر ملی ہے۔ میرے پیغمبر نو نبوت ملی، میرے پیغمبر نے قتل و غارت نہیں کیتا، میرے پیغمبر نے لوگاں نو تانے نہیں
کسے نو پتھر نہیں ماریا بلکہ آپ کھاتے نے پتھر کسے دا گریبان نہیں پکڑیا بلکہ آپ گل اندر پکے میرے پیغمبر نے پوائے نے میرے آقا نے کسے نو تنگ نہیں کیتا بلکہ مکے والیاں دیاں گالیاں نو برداشت کیتا ہے میرے آقا فرماندے نے ابو جہل کیڑی گل ہے جو مسلمان نہیں آخر انسان تے ہے بنا ابو طالب مسلمان نہیں تے انسان تے ہے بنا فلاں بندہ جناب اگر اے مسلمان نہیں تے انسان تے ہے بنا میرے پیغمبر نے انسانیت دی قدر کیتی محسن انسانیت میرے پیغمبر بن کر کے جائے نہیں ان کر کے کوئی صفات میرے پیغمبر کھڑے نہیں میرے آقا فرماتے ہیں قریش والے تسی بھی آ جاؤ بنو قریظہ والے تسی بھی آ جاؤ بنو قریظہ والے تسی بھی آ جاؤ ہر بندہ ہی کوئی صفات آ کر کے جمع پیا کھندائی کہ آؤ نا چلیے پتہ تے کریا چلی گل جو سمجھانا چاہتے ہیں میرے آقا فرماتے ہیں کائنات کے لوگوں کسے میرے تبسم تے شک ہو گئی کسے میرے انداز تکلم تے شک ہو گئی کسے میرے ادب تے نوازی تے شک ہو گئی نانا محبوبہ تواڈے ورگا صاحب دے کمین ویکھے کوئی نہیں تواڈے ورگا سچا بندہ تے اسی اپنی زندگی دے اندر پایا ہی کوئی نہیں کون کہہ رہے ہیں قریش والے کہہ رہے ہیں کافر کہہ رہے ہیں غیر مسلم کہہ رہے ہیں میرے آقا فرماتے ہیں کہ تمہارا میرے انداز تے شک نہیں اگر تمہارا میری آواز تے شک نہیں اگر تمہارا میرے تکلم تے شک نہیں فرمایا قولوا لا الہ الا اللہ اللہ اکبر اللہ میرے آقا فرماتے ہیں پھر کہو نا رب تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں پھر جناب اٹھیا او جناب ابو لہب اٹھیا انہیں میرے پیغمبر دے بارے غلط الفاظ بولے نے میرے پیغمبر نے پھر بھی کچھ نہیں کیا آگے توجہ کیجئے غور کرنا ذرا میرے اپنے صاحب پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نہیں دیکھنا کہ ساڈا گواڈی یہ اہل حدیث ہے یہ ساڈا گواڈی بریلوی ہے یہ ساڈا گواڈی دیوبندی ہے یہ ساڈا گواڈی شیعہ ہے یہ ساڈا گواڈی عیسائی ہے یہ ساڈا گواڈی یہودی ہے یہ ساڈا گواڈی فلاں ہے فلاں ہے اے نہیں دیکھنا انسان عزت کی قدر کرنی ہے میرے پیغمبر نے کافروں دے نال بھی پیار کیتے میرے پیغمبر نے یہودیاں نال بھی پیار کیتے میرے پیغمبر نے غیراں نال بھی محبت کیتی ہے کیوں کیتی ہے رب نے لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ نے ہر انسان کو سونا بنایا ہر انسان کو اللہ نے بڑا پیارا تے افضل بنایا اس واسطے انسان دی قدر کر تو او دے عقیدے نال دشمنی رکھ لیکن او دے انسان جب نال دشمنی رکھنی میرے پیغمبر نے بھی گوارا نہیں کیتی او کیویں توجہ کرنا میرے سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی کے اندر میرے پیغمبر نماز پڑھاتے تے باب اندر درس و تدریس واضح نصیحت کریا کرتے صحابہ کرام میرے پیغمبر دیاں گلاں بڑے جناب توجہ کے نال سنیا کرتے ایک بچہ یہودیاں دا آ کے مسجد کے اندر گزردا کھیلدا مسجد جا کر کے بیٹھ جاندا میرے پیغمبر نو ویکھ کے نکل نو کول نہ بلاندے کچھ کہندے نہ کتے بندے دا دل بچے دا متنفر نہ ہو جائے ڈر نہ جائے کچھ دن گزرن تو بعد بچہ نظر نہیں پیاندا مسجد کے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں صحابہ اس بچے دا پتہ کرو پوچھا گیا اللہ دے پیغمبر بچہ تے بیماری دے حالت تے نازک حالت دے اندر میرے آقا نال چلے تے یہودی دے گھر اندر دروازے تے نظر دتی ہے کائنات تے میں انسان دی قدر نہ ہوندی میرے پیغمبر کبھی یہودی تے گھر نہ جاندے میرے پیغمبر کبھی یہودی دے دروازے تے نہ جاندے دروازے تے دستک دتی
فرماتے نے اللہ میں آنا چاہنا اندر بچے دی جناب بیمار کرسی کرنا چاہنا اندر بلایا گیا بیٹھے نے میرے پیغمبر انکار کس بچے دی بیمار کرسی میرے پیغمبر پہ کر دینے نال میرے آقا فرماتے نے بیٹا پڑھنا لا الہ الا اللہ سونیا میں گل تینوں سمجھانا چاہنا وا نمرا مسجد اندر ملتان دے حاشیہ تے باسی جاؤ میں گل میں سمجھانا چاہتا کہ تیرے اگر نال دے کار اندر کوئی مخالف اسلام دا بھی رہندا ہے تو محبت کرے گا پیار کرے گا تو ہو سکتا ہے دل دی دنیا بدل جاوے ہو سکتا ہے دل اندر تیرا پیار پیدا ہو جاوے انسان دے دل اندر ہو سکتا ہے دار اسلام کے اندر آج کیتا توحید نو اپنا لوے یہ محبت نال تے اسلام پھیلے محبت نال تے ابو بکر درجہ بدلے محبت نال تے عمر آئے محبت نال تے عثمان آئے محبت نال تے علی آئے انہاں اسلام دا پتہ تک نہیں سی انہاں دیکھیا کہ نبی پاک جیسا کائنات اندر کوئی رحیم نہیں نبی پاک جیسا دنیا پہ کوئی کرم رحم کرنے والا تے شفقت کرنے والا نظر نہیں آتا کیوں نہ انہاں دے جا کر کے بیعت کریے کہ مسلمان ہو گئے وہ یہودی بچے نے اپنے باپ وال ویکھیا باپ ابا کلمہ پڑھا یا نہ پڑھا ابا کہندا پتر ایک گل ٹھیک کہندے نہیں پڑھ لے آپ یہودی یہ بچے نوں ترغیب دیا کردا ہے اس بچے نے کلمہ پڑھیا تے روح برباد کر گئی میرے آقا فرماتے نے الحمدللہ اللہ سونیا تو گواہ ہو جا کل قیامت کا دن ہوئے گا میں اس بچے کی گواہی دیاں گا یہ بچہ میری گواہی دے گا کہ ربا میں ایک ہی دیکھیا کہ یہودیاں کافر انسان سمجھ کر کے میں آیا وا اللہ دیتے مہربانی کیتی ہے کائنات یا ربا تمہیں بڑی فرما اللہ اکبر اللہ توجہ کرنا اے مہربانی کر انسان تے اللہ اپنے سب کو پہلا ماں باپ نے تیرے اے بھی انسان نے انہاں تے مہربانی کر اپنے سچے بہن بھراواں تے مہربانی کر کتنی مہربانی میرے دوستاں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے قرآن تے غور کر نظر آؤ اللہ فرماتے ہیں الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس محبت فرماندے نے کائنات دا رب نال بھی پیار کردا جڑا بندہ انساناں نوں معاف کرنے والا ہوئے جڑا بندہ انسان نوں معاف کر چھڈے اللہ صحیح بخاری دی اندر میرے اور سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ میرے آقا فرماندے نے ایک بندہ پہلے دوڑدا وہ بندہ دنیا کو چلا گیا قبر دے اندر ٹر گیا اور وہ فرشتے آئے نے سوال و جواب کرنے واسطے توجہ چاہنا قیمتی موتی میں دے کر کے جانا چاہنا وا اللہ کی قسم قیمتی وقت تیرا بھی تے میرا بھی ان کر کے قبر اندر سوال و جواب کھندے پئے نے ان فرشتیاں نے پوچھیا دس نہ تو نیکی کیتی یا دنیا تے کنے کیتی کہندا میں کوئی بھی نیکی نہیں کیتی میں تے نافرمانی کرتا گیا وا ان کر کے فرشتے کہن گے یاد کر ہو سکتا ہے کچھ دن باپ یاد آ جائے کہ میں ایک عمل میں ضرور کرتا رہا وا کاش ساڈے اندر بھی وہ عمل پیدا ہو جائے کی عمل کرتا رہا کہ میں تاجر بندہ تجارت کرنے والا دور دراز علاقوں چ میں تجارت کرتا تے کسے بکر دا
نو بھی لیندا تے کسے نو دے بھی دیندا ادھار بھی میں تجارت کر لیا کردا میں اپنے ملازماں نو کیا کردا کہ کوئی بندہ ماڑا ہوئے دے نہیں سکدا تے اونوں معاف کر دیاں جے او انسان اونوں معاف کر دیاں جے معاف کر دیاں جے اللہ اکبر اللہ انی گل سنیے آسمان تو رب نے فرمائے او میرے بندیاں تو دنیا تے رہ کے انسان نو معاف کردا رہیا ہے تے میں رحمان تینوں کیوں نہ معاف کراں تو انسان نو معاف کردا رہے میں رحمان تیرے تے مہربانی نہ کراں اللہ اکبر اللہ مہربانی کرو تم اہل زمین پر مہربانی کرو تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اللہ اکبر اللہ جنتاں دے دتیاں رب نے جنتاں دے دتیاں نے آ سونیا تو انسان دی قدر کریا کر اللہ کے قرآن دے دوجے مقام تے غور کرنا اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے دو لال بیمار ہو گئے حسن و حسین رضی اللہ عنہما بیمار ہو گئے فرماندے ربا میرے بچیاں کو شفا دے صحت دے اللہ میں تیرے رضا واسطے 3 روزے رکھاں انج دیاں منتاں منگیا کر رب نو انج دیاں نظراں نیازاں رب دے ہاں منگیا کرو رب خوش ہوندا ہے بجائے اس دے کہ میں جناب فلاں کام کراں گا فلاں غیر ضروری کام کراں گا آکھیا کرو ربا میں نماز پڑھاں گا میں روزہ رکھاں گا اللہ سنیا میں کسی غریب تے اینا صدقہ کراں گا اللہ اکبر منت مانگ لی 3 روزیاں دی توجہ میرے تو سامنے پیر مرشد جناب محمد آقا دا نام ہے درود محبت نہ پڑھنے جناب محمد چہریاں تے رونق لیا کے درود پڑھیا کرو جناب محمد اور محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی محمد ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے او جی محمد ضروری ہے منات ضروری ہے کوئی مننے یا نہ مننے سادات عقیدہ ہے او دا ذکر او دا چرچا او دن رات ضروری ہے جی محمد ضروری ہے اللہ اکبر اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے 3 روزے کی نیت کی تھی پہلا روزہ رکھیا اللہ نے شفا دیتی بچیاں نو پہلا روزہ رکھیا اللہ اکبر اللہ ان کر کے کسے یہودی کے کول حضرت علی المرتضی سارا دن مزدوری کیتی ہے نا اس مزدوری تے عوض جڑیاں چند کھجوراں یا کچھ کھان نوں ملیا علی المرتضی شیر خدا نو کاندے اندر آئے تے فاطمہ زہرا نو فرمایا فاطمہ پیاری جی کرو نا تسی میری افطاری کا انتظام کرو افطاری کا انتظام تے تمام کیتا گیا ہے جو کوئی کھجورا پانی سامنے رکھیا ان کر کے اذاناں دا وقت بالکل قریب اس ہونے جائے تا والے توجہ دنا سندرا او بیٹھ بینس والے تے زمیناں تے پانڈیاں والے سن ذرا حضرت علی ان کر کے سامنے افطاری کا سامان رکھ کر کے بیٹھے نے دروازے تے دستک ہوئی ہے پتہ کیتا کون ہے منتقل باب دروازے تے کونے امپارو آواز جناب میں
مسافر بندہ وا میں مسافر بندہ تے روٹی دا سوال کرنا وا حضرت علی فرماندے میرے کول تے کچھ سامان کوئی نہیں صرف افطاری واسطے چند کھجوراں نے افطاری تے علاوہ ساڈے گھر دے اندر کوئی کھان نو چیز موجود کوئی نہیں فرمایا میں چک کر کے سارا کچھ انہوں دے چھڑیا ہے کر کے پانی پی کر کے تے گزارا کیتا ہے رب دے شیر نے گزارا کیتا ہے دجا دن ہویا دجا روزہ رکھیا ہندی معاملہ پیش آیا سارا دن مزدوری کر کے آئے نے افطاری دا وقت دروازے تے دستک دین والے نے دستک دیتی ہے نا پوچھا گیا کون ہے کہنے لگا میں جناب یتیم آیا با سوال کرنا روٹی دا وہ سارا کچھ چکیا تینوں دے دیتا پانی تینوں روزہ افطار پہ کر دینے ہے مسافر بھی انسان ہے یتیم بھی انسان سونے انسان جتے غریباں تے مہربانی کریا کر کائنات درب تیرے تے مہربانی کرے گا اللہ جی علی مرتضی نے غریب نال پیار کر کے دکھایا کر کے تیجا روزہ آیا تیسرا دن ہویا پھر دروازے تے دستک ہوئے ممدد کل باپ دروازے تے کونے بارو آوازی جناب میں کئی بندہ با کنیا بنا تے پکھاوا میرے مندر کوئی لقمہ نہیں دیا میں پیاسا بیا پوکھ دی شدت نال میری حالت بری ہو چکی ہے حضرت علی نے ترس کھاتا پھر دیئے ایک کھجورا بھی رب نے دیتیاں نے کہ میں رب کی راندر دے دیا گا رب نے راضی کرنا ہے جو بھی دنیا رب دن بندے دا کمال نہیں ہوندا مات اپنے آپ پہ فخر کریا کر جنہیں نکلنے کما کراتے شام مجھے واپس کرتے اندر آنے پیا کر کے اے نہ کیا کر میں نہ ہوندا تے تو ہی بچ دینا میں نہ ہوندا تے تو کون کمائیاں کھواندا میں نہ ہوندا تے تو اندر کون لقمے لیا کر کے بھاگا نا ویرا اللہ تعالیٰ نے تیرے جملے بالکل پسند نہیں لگ دے اللہ تعالیٰ نے تیرے صحابے کاف والے انہوں اتنے سال سماعت دیتا پیونا دے جناب رومہ دی اندر عزت انتظام رب نے کیتا ہے کائنات دارا تے پپھندر کیڑے میں بھی رزق عطا کر دائے وہ اللہ تعالیٰ کی ذات ہے ایدی اندر بندے کا اختیار کوئی نہیں سونیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا یہ سب کچھ معاملہ پیش آیا حضرت علی چلے نے سکتے صبح وقت ہویا تیجے دن صبح وقت ہویا حضرت علی میرے پیغمبر دے کول آ گئے نے اللہ قادر محبوبہ یہ واقعات 3 دن میرے نال پیش آئے نے آقا فرماتے ہیں علی پیارے پریشان ہونے کی لوڑ کوئی نہیں اللہ تعالیٰ نے سورۃ طہ کے اندر 29واں پارہ تہاڈی شان اندر فرمایا بَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ اکبر اللہ تیرے دروازے تے سوالی آ جائے تینوں خالی نہ موڑیا کر کوئی تیرے دروازے تے مسکین آ جائے تے سونیا قدر کریا کر یاد کر ویلا جبے تو کچھ منگن جوگا نہیں سے زبان ہلان جوگا نہیں سے اللہ نے تینوں پھر بھی عزت عطا کیتا اج اللہ نے تینوں ہاتھ بھی عطا کیتے تے مکان کوٹھیاں بھی عطا کیتیاں نے اس لیے اللہ دے رستے دے اندر زیادہ خرچ کریا کر اللہ اکبر اللہ احسان کریا کر غریباں تے انساناں تے احسان کریا کر میری تو سامنے پھر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں توجہ کرنا اے سیدنا علی میرے پیغمبر دے داماد بھی نے تے چچا زاد بھائی بھی لگ دے نے ابو طالب دا بیٹا علی تے ابو طالب میرے پیغمبر دے چچا لگ دے نے حضرت علی دی تربیت تی میرے پیغمبر نے ہنجدی کیتی ہے حضرت علی دی تربیت تی ہنجدی کیتی ہے کہ پوری کائنات علی دا نام اج بھی زندہ ہے حضرت علی کے نام نو آج بھی لوگ اپنے فخر نہ زبان کو بیان کر دے میں قربان جاواں کون علی اللہ اکبر اللہ او صدیق
को उमर उस्मान अली। एक मेरे नबी का यार है प्यारा, वो जितना सुन कंबदा कुफर है सारा। वो सोना उमर बहादुर शेर जली, अल्लाहु अकबर सिद्दीक उमर उस्मान अली। अल्लाहु अकबर, तवज्जो करना। एक दिन ना हजरत अली फरमाते ने, एक से एक बंदा करके मैं मक्के के अंदर बैतुल्लाह के अंदर देख जाए कि बाबा क्या मैं सुना लगा। कल ही मैं बुखारी शरीफ अंदर पढ़ रहा था, मुताला कर रहा था, ते हदीस मेरे सामने आई जना। अल्लाह अकबर, अल्लाह उस्तादां दे सामने बैठ करके मैं इस हदीस को समाप्त कीता है। जड़ी हदीस है मेरे पैगंबर ने सलाम जो फैलाने की कोशिश की है ना, दूर दराज इलाकियां के अंदर इस्लाम का बोलबाला पे खुंदा है कि लोग जनाब तमन्ना पे करते हैं कि नबी पे कोल जाइए ते इस्लाम कबूल करिए। हिंजदा एक दिन आया, सैयदना अबू ज़र ग़िफ़ारी रज़ी अल्लाह तआला हो ग़िफ़ार दे इलाके दा सहाबी हज़रत अबू ज़र फरमाते ने, मैनू पता चलिया मक्के के अंदर कोई नेक बंदा ते नबूवत दा दावा पिया करदा है। मैं भी देखना चाहना कहंदे ने, मैं हर वक्त इस्लाम की तोड़ लगा रहा, सच्चाई लभण वास्ते लगा रहा। फरमाया मैं अपने भाई को भेजिया जा पता कर गया, वाकई नबी सच्चा आ गया है। उन्होंने भाई आए ने मक्के के अंदर, डरते डराते पता किया ते वापस गए ने। जा करके कहते ने है ते सही ये बंदा जरा नबूवत का दावा कर दे, लेकिन अबू ज़र ते मुखालिफीन बड़े ज़्यादा ने। अबू ज़र मक्के के अंदर फिरते पे ने। हज़रत अबू ज़र फरमाते ने, तेरे को गर्मी बड़ी, तू ते डर डर के आ गया है। हज़रत अबू ज़र फरमाते ने, ये सारा कुछ तू संभाल, मैं आप जाना मक्के के अंदर। इन्हां दा नाम जुलब रज़ी अल्लाह तआला अन्हु है। और अबू ज़र ग़िफ़ारी ग़िफ़ार दे इलाके दे विचों ग़िफ़ार दी निस्बत दे नाल जाने जांदे। फरमाया करके जनाब गुठली तैयार की, थैला जिहा बनाया, करके खुंडी के अंदर थैला टंगिया ते तुर पे ने सफर कीता है। सोनिया तुम्हें कदी इस्लाम नहीं सफर करया कर, तुम्हें कदी हदीस नहीं सफर करया कर, तुम्हें कदी दूर दराज उलमा के कोल जाया कर ते जा करके दुआवां करवाया कर सफर। ये जिते सफर करया कर, ये सफर रब नूं वादा नहीं जिहड़े सफर बुराई दे वल ना करके जांदे ने। ये जिते सफर कायनात ते रब नूं चंगे नहीं लगदे जिहड़े सफर तेनू जहन्नम दी डगर ते चलांदे ने। सोनिया कोई सफर जिहड़ा सफर सहने दे वल कीता जांदे, उल्टे पर मस्जिद दे विच आ जावे ते तेरे गुनाह नेकियां दे अंदर तब्दील हो जांदे ने। इस कदम कदम ते गुनाह कमांदा पिया है, याद कर जे तेनू उसे कदमां ते मोहताज है ते रब नूं की मुंह विखाएगा। उन्हां कदमां ते उन्हां नज़रां ते तेनू रब खोल बुला लवे। ए मस्जिद के अंदर आया कर, ए जन्नत दे बगीचियां दे विच एक बगीचा है। ए इस्लाम सब तो आला ते अफजल दीन है। जिहड़ा इस इस्लाम दे मोहब्बत प्यार कर दे, वो परवाज़ भी कर दे, अल्लाह जन्नत अता कर दे। अल्लाहु अकबर, अल्लाह बुज़र चल पे ने करके मक्के ते इधर इधर देखते रहे। मक्के बैतुल्लाह मस्जिद हराम की कंध नाल टेक लगा करके बैठ गए। एक दिन गुजरदा पे शाम दा वेला होया, मैं तुहानू सैयदना अली दी गल सुना लगा। गरीबा इंसानां नाल प्यार किन्ना करदे ने। हज़रत अली ने वेख्या सुबह दा बंदा इत्थे लगा फिरदा, कोई मुसाफिर जापदा है, ये बंदा कोई गरीब कोई जनाब भुलिया भुलिया लगदा है। अली फरमांदे ने, जनाब तुसी मेरे घर दे विच आ जाओ, रात गुजारो ते दिने फिर अपनी मंजिल ते निकल जाया जे। है कि साडे विचों बंदा कि जिहड़ा किसी बंदे दे तेवर तो वेख लवे, कोई बंदा गरीब लगदा है, कोई बंदा मुसाफिर लगदा है, इहनूं पुछिया जे बुजुर्ग तुहानूं की मसला बन गया है, क्यों फुटपाथ ते तय करके सारी सारी रात सर्दी दी ठिठकियां रातां दे अंदर अपने हाथ उठा करके बैठे रहंदे हो। असीं समझ ले हर बंदा पेशावर हुंदा, ना कोई बंदा औलाद दा भी सताया हुंदा है, कोई बंदा
دکھ کنا ہوندا ہے ہن کر کے علی نے بھی کوئی کم کیتا گھر اندر لے کے رات گزاری صبح دا وقت ہویا تے بندہ پھر نکل کے مسجد حرام دے وچ پھردا آ گیا انہوں نے پتا کہ علی نے تے مسجد دے رستے تے پان گے انہوں نے سوچا میں نبی پاک کی تلاش دے اندر آ دو دن ہو گئے رات دا وقت ہویا حضرت علی نے پھر فرمایا لگتا ہے بندے نو منزل نہیں ملی انہوں نے پھر اپنے گھر دے اندر لے گئے انسان دی قدر کر کے اپنے گھر دے اندر لے گئے اور جا کر کے رات گزاری پھر صبح دا وقت ہویا سارا دن لبیا لبایا کچھ نہیں پتہ لگدا اس بندے نو گزار نو پتہ نہیں نبی پاک کہڑے نت لبنا جانا حضرت علی آئے نے کہ میرے یار میرے نال سوال تے کر میں تینوں سدھے رائے پاواں گا انہاں دے کن اندر کہندے نے اے معاملہ میں تے سچے نبی دی تلاش دے اندر آں علی فرماندے نے آج میرے پیچھے پیچھے ایک بڑا مخالفت دا کم ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑا میرے لیندا تے پھر مکے دے کافر نو سزاواں چوکاں دے اندر دیندے ابو ذر فرماندے نے برداشت نے وارا کھاندیاں نے سزاواں مر جاواں گے ہور کی کران گے حضرت علی فرماندے نے میرے پیچھے پیچھے آ جاؤ نبی پاک نال ملاقات کروائیے اور ملاقات کرتے فرماندے نے محبوبہ نو بھی تلی تے تلی رکھ کے تے اپنا مرید بنا لو ہن کر کے کلمہ پڑھیا کلمہ پڑھ کے کہندے نے ہو تے میں اچھی ساری کہاں گا لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں اور تسی اللہ تے آخری سچے رسول ہو میرے آقا فرماندے نے ابو ذر پیارے مینوں تیریاں فکراں لگ جانیاں نے اے دیکھو ادھر بھی انسان دی قدر ہون لگی آ آقا فرماندے نے ابو ذر کلمہ ذرا ہولی پڑھ لئی مینوں بھی بارا نہیں کھانا کہ مکے دے کافر تینوں سزاواں دے اندر مبتلا کرن حضرت ابو ذر فرماندے نے اللہ دے پیغمبر اگر اسلام اچا ہے تے پھر ابو ذر بھی ہولی آواز نال کلمہ نہیں پڑھے گا کلمہ پڑھیا بیت اللہ دے گرد جڑے سردار نے انہاں دے وچ جا کے پڑھیا انہاں اتنا تو ماریا ابو ذر نو اتنا تو ماریا حدیث پاک اندر آندے حضرت ابو ذر دا جسم وچ لگدا ہے کہ جویں خون دا کوئی لتھڑا ہوا کردا ہے جسم نظر نہیں آندا خون ہی خون نظر آندا پیا ہے آ سونے انسان دی قدر کر اللہ تیری قدر کرے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دا رب کس قدر انسان نو پیارا تے حسین و جمیل بنائے اپنی اللہ تعالی دے فرامین تے غور کریا کر اے قدرت بنو ایک آنکھ ہو چاہے کانی توجہ کرنا قدرت بنو ایک آنکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈانی دنیا دے پیراں دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا پھر زور لگاوے اکیلا کبھی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا کوئی نکلی ڈیلا جے بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا ملک صاحب او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا بنا بن والا پھر بھی قیمت لوے گا او جنے تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسانیوں دے دا کی مل پایا اللہ اکبر اللہ تینوں رب نے سب کچھ مفت اندر عطایا تے سویا پھر بھی بغاوتاں پھر بھی نافرمانیاں نہیں کریا کر آ سونیا غریباں دا خیال رکھیا کر غریباں تے مہربانی کریا کر میرے آقا فرماندے نے جڑا بندہ غریب ہے او دوسریاں دے نالوں پہلا جنت چ جائے گا فرمایا صحابہ سوال کرتے ہیں اللہ دے محبوبوں کیویں فرمایا انسان ساری زندگی دولت کے پیچھے لگا تے رہندا ہے فرمایا امیری نو غنیمت جانو غربت آن کو پہلا یہ میرے پیغمبر دی حدیث ہے ساری زندگی اپنی صحت نو خراب کرتا ہے دولت دے پیچھے ایک وقت آندا ہے پھر دولت نو خراب کرتا ہے اپنی صحت دے پیچھے
ساری زندگی صحت ختم، دولت کما کما کے ایک وقت آندا ہے ہسپتال اندر دی منجی پئی ہے، اوہی دولت ساری ہن اے دی صحت تے لگ گئی پئی۔ او سونیا اے ختم ہون والیاں چیزاں، اللہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، کائنات مٹ جائے گی، سب کچھ درم برم صرف اللہ دی ذات باقی ہے۔ پھر کادا مان، کادا جوانی دا مان، کادا پیسے دا مان ہے؟ غنیمت جانو غریب کیویں؟ فرمایا حساب کتاب تے دینا ہی پڑے گا، دعا کرو اللہ سانو بغیر حساب دے جنت عطا، حساب کتاب دینا پڑے گا۔ کہ جنہیں اینا کو کما رہے ہیں دولت دے پیچھے کہ انہوں نہ رب یاد رہا، نہ قرآن یاد رہا، نہ میرے پیغمبر دی ذات تے فرمان یاد رہا، سب کچھ برباد کیتا دولت دی خاطر۔ فرمایا انہیں دیر تک اللہ ہلن نہیں دے گا جنہیں دیر تک ایک ایک روپے دا حساب نہیں دے گا۔ کہ غریب انہیں دے بیچارے نے انہاں کو کھادا جنہی کو لوڑ سی، انہیں دے پایا بھی انہاں کو جنہی کو ضرورت سی، او دا تے منٹاں جی حساب ہوئے گا چل چل۔ ایتھے میں امیراں کو دکھ نہیں دینا چاہتا، او امیر ایسے کہ جڑے کدی رب دے دوارے تے آئی کوئی، اللہ دے ہاں غریب کون ہے؟ او غریب ہے کہ جنہوں دولت دی پرواہ کم میں تے انہوں نماز دی پرواہ سے، اللہ دے ہاں وہ غریب۔ اگر تو امیر نماز پڑھ، زکاة دے، صدقہ خیرات کرو، انشاءاللہ تواڈا بھی بغیر حساب کے اللہ جنت عطا فرمائے گا۔ اب توجہ کرنا، غور کرنا ذرا آخری باتاں میری اردو سامنے پیر مرشد جناب محمد آقا دا نام ہے، درود محبت تک پیانا پڑیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سب تو پہلی گل تے اے وی اپنے آپ کو کسے نو کم تر نہیں سمجھنا، کم تر نہیں سمجھنا، اپنے آپ کو کسے نو نیچا نہیں سمجھنا۔ اللہ تعالیٰ ناراض ہوندے نے، کائنات دے لوگوں رب دے ہاں برابر نے، رب دے ہاں سارے برابر نے۔ آخری خطبہ میرے پیغمبر دا بیت اللہ دے اندر حجۃ الوداع تے میرے آقا فرماندے نے رب دا قرآن ہے، اللہ فرماندے نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ اکبر، اللہ فرمایا دین مکمل ہو چکیا ہے۔ آقا فرماندے نے کسے گورے نو کسے کالے تے فقیت کوئی نہیں، کسے کالے نو کسے گورے تے فقیت نہیں، کسے اجمی نو کسے عربی تے فقیت نہیں، کسے عربی نو کسے اجمی تے فقیت نہیں، کسے مارے نو کسے امیر تے فقیت نہیں، کسے امیر نو کسے مارے تے فقیت نہیں، سارے برابر نے اللہ دے ہاں۔ مت کوئی آکھے میں گورا تے تو کالا، مت کوئی آکھے میں امیر تے تو غریب ہے، مت کوئی کہے میرا خاندان بڑا اونچا تے تیرا نیواں ہے۔ اوے ابو جان دا خاندان کتنا اونچا تے قبراں دے اندر عذاباں دے اندر۔ اور سونیا میں تینوں بلال دے خاندان دیاں گلاں سناواں، اے بھی غریب تے حبش دے علاقے دا تے رنگ بھی کالا۔ اللہ نے شانہ کی عطا کیتیاں اسلام دے واسطے، اللہ نے سیدنا بلال نو جنت دے اندر قدماں دی آواز دے دتی ہے۔ اے بے مقام غریب بندے دا امیر نالو مت مان کریا کر اپنی وڈیائیاں تے، وڈا صرف اللہ دی ذات ہے، اللہ کے علاوہ کوئی وڈا نہیں ہو سکتا۔ اللہ توجہ کرنا، نیکی کرو انسان دے نال۔ میرے اردو سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک اندر موجود ہے۔ میرے آقا فرماتے ہیں تین
بندے تین بندے سفر واسطے نکل پیندے نے سفر کردیاں جنگل بیابان آ گیا جنگل بیابان آ گیا سفر کردیاں سمانا تو بارش دا نزول تے طوفان ہی طوفان سنیا اتنا کو طوفان کے برداشت تو باہر ہو گیا انہاں جواناں دے کولوں انہاں جواناں نے سوچیا کوئی سوراخ تے غار لبھیے جدی اندر اسی اپنا بچاؤ کریے بچ جائیے ان کر کے غار دی اندر چلے گئے نے جا کر کے اپنے آرام دا سلسلہ کیتا ادھر طوفان بند اندر ہون دے اندر نہیں پیاندا طوفانی بارش بڑی زیادہ ہے ان کر کے جوان اندر تے انتظار کر دے نہیں قدر بارش دے تھمے تے اسی کر دے اندر جائیے تے سفر کے چلائیے لیکن اللہ کی کرنی جو ہوندی ہے ہوندا سونیا تیری میری سوچاں تے بڑیاں زیادہ اسی اپنے کرو کی سوچ کر کے نکل لیا لیکن جدوں گھر دے اندر جاندے اپنے نظام بدلیا ہوندا ہے بندہ کرو سوچ کے کچھ نکلدا تے پھر دوبارہ گھر دے اندر منجت نظر آندی ہے باپ نکلدے کرو تے میں اپنے بچیاں لئی کچھ لے کر کے آنا پھر باپ کچھ نہیں آندا آندا تے باپ دی منجت دی منجی تے آندی ہے بیٹا نکلدا کرو نکلدا کچھ سوچ کر کے رب جو کرنا چاہے او پھر منجت کر دی اندر آندی ہے سونے اپنی سوچاں تے بھی مان نہ کریا کر اللہ اکبر ہر وقت رب دا فرق کریا کر زندگی دا کوئی پتہ کوئی نہیں جڑے میرے موت دا بلاوا آ جائے تے سڈیاں اکھاں تے پردہ آ جاوے دن جوان اندر غار دے نے اچانک انج کر کے طوفان دی وجہ تو ایک پہاڑ تے پتھر گریا پتھر آ کر کے غار دے منہ دے اگے لگ گیا سوچا ساریاں مک گئیاں ہونے کر جاواں گے ہونے یہ کران گے سوچ دے نے یار اسی سوچیا کچھ سی پر ہوندا کچھ پیا ہے ہن جناب اندر پھنس گئے نے طوفان بھی مک گیا بارشاں بھی مک گئیاں لیکن ہمت نہیں کہ پتھر کو ہلا دئیے ایک آگے لگان والا بھی رب بیٹے نو ہلان والا بھی رب دی ذات ہے تینوں نے سوچیا کیوں نہ کوئی نیکی بیان کریے کوئی نہ کوئی اپنی جڑی اللہ تعالیٰ نو نیکی پسند آ جائے اللہ تعالیٰ ساڈی نجات دا ذریعہ بنا چھڈے ایک بندہ کہندا ہے اللہ سونے یاد کر کائنات یا ربا ایک وقت ایسا آیا سی میری کزن میرے جناب میرے چچے دی بیٹی وہ نے مینوں برائی دی دعوت دتی میں اختیار بھی رکھنا سونے جناب برائی کرن دا لیکن میں صبر کیتا ربا میں برائی نہیں کیتی اللہ تے تینوں اے عمل پسند تے مالکا سانو نجات عطا فرما اللہ تعالیٰ کر کے تھوڑا جا پتھر ہٹا دیتا غار کو نیکی اللہ کو پسند آ گئی نیتا کو نہیں ہٹیا کہ باہر نکل جان تھوڑا کو ہٹیا دوجا بندہ گیا وہ کہندا ربا سونیا میں بھی ایک نیکی بیان کرنا چاہنا کیڑی نیکی ہے کہنے لگا اللہ سونیا میں تے ماں باپ دی خدمت کریا کردا میں سب تو پہلا ماں باپ نو کھلاوندا تے پھر اپنے بچیاں دے پیٹ دا پیان کردا میں کچھ بھی چیز لے کے آندا تے سب تو پہلا ماں باپ دے پیٹ اندر میں لقمے ڈالدا ایک دن ایسا آیا میں لیٹ آیا گھر دے اندر ہوندیاں نوں میرے ماں باپ سو گئے نے میں پیالہ پکڑ کے کھڑا وا کدوں اٹھن تے میں انہاں دے واسطے روٹی دا انتظام کرا بچے بھی لگتے پے نے میری لتاں نال چمڑدے پے نے پر میں انہاں نوں کچھ نہیں کھلایا پہلا ماں باپ نوں کھلاواں گا تہاڈی نیند اندر بھی نہیں خلل پاواں گا ایک وقت آیا ماں باپ اٹھے نے ماں کہندی پترا بچے رو رہے نے کہنے لگے اما ساری زندگی واسطے میں تانوں کھلاتا رہیا جو میں کیویں پہلا بچیاں نوں کھلا دیندا اللہ اکبر نہ ماں نوں کھلایا باپ نوں کھلایا تے پھر بیوی بچیاں نوں کھلایا اللہ تیرے نیکی پسند مالک سروسگار دے وچوں نجات عطا فرما اللہ تعالیٰ نے پتھر نوں ہٹا دتا اور مہربانی کر ماں باپ کے اللہ تعالیٰ تیری زندگیاں دی رکاوٹاں دے پتھر ہٹا چھڈے گا اللہ تیری کامیابیاں تے جڑیاں رکاوٹاں دیاں اللہ دور کر چھڈے گا ماں باپ دی قدر کریا کر سونیا اے ایسا خزینہ ہے جڑا دنیا دے اندر پیسے دے کے نہیں ملیا کرتا بندہ پیسہ دے کے سب کچھ خرید سکتا ہے پر نہیں ملتا تے ماں باپ دا پیار پیسیاں دے نال نہیں ملیا کرتا اے باپ سیراں دے تاج نے ہوندے
تو نہیں ہٹیا کہ تین نہیں باہر نکل جاول. تیسرا کہندا ربا سونیا میں ایک مزدور لگایا سی اپنے گھر دے اندر, مزدور لگایا انہاں دا معاوضہ نہ دیتا. میں کیا یار میرے کول پیسے نہیں تے میں تینوں پھر دے دیاں گا. این کر کے مزدور چلا گیا تے بھول گیا تے واپس نہ آیا. میرے کول مزدوری جمع ہو گئی, میں اوڈی مزدوری دی ایک بکری خریدی, ایک بکری خرید. اے دیکھیا جے جڑی بات دے جڑا موضوع انسان دی قدر تے غریباں نال پیار. اللہ اکبر, میں ایک بکری خریدی ہے اور 10 بکری نو پالیا. اس بکری دے وچوں چھیڑو بن گیا, کافی بکریاں ہو گئیاں. ایک وقت آیا مزدور نو اپنی مزدوری دی فکر آئی, اینو ضرورت پہ گئی تے چلدا آ گیا اس مالک دے کول. آ کے کہندا کہ مینوں یار اوہی مزدوری دے دے, میں تیرے کول زیادہ سوال نہیں کردا. این کر کے جناب میدان دے نظر پئیاں تے بکریاں نظر آندیاں پئیاں نے. اے کہن لگا اے ساری تیری مزدوریاں سونیا, ایتھے تے ہاتھوں کھے کر کے کھا جانیاں. آ سونیا انج دبڑ جویں دے پہلے اسلاف نے اپنی زندگیاں بدل کر کے تے اللہ تعالی دیاں فرما برداریاں کیتیاں نے. وہ کہندا ہے مذاق تے نہ کر یار, مزدوری دے دے اتنیاں بکریاں میریاں کیویں ہو سکدیاں نے. وہ کہندا ہے کہ میں تیری ایک بکری خریدی تیری مزدوری دی, اودے وچوں اے ساریاں بکریاں پیدا ہوئیاں نے, ایدا مطلب ہے تیریاں ساریاں ہو گئیاں. اللہ تینوں اے احسان اگر چنگا لگے کائنات دے ربا, پھر سانوں اس غار دے وچوں نجات عطا فرما دے. آسماناں تے آواز آئیے, اللہ فرماتے نے واللہ یحب المحسنین. اللہ اکبر, اللہ فرماندے نے تو احسان کیتا تے میں بھی تیرے نال پیار کرنا. پتھر ہٹ گیا. اللہ نے نہ تیناں جواناں نوں نجات عطا کیتی ہے, نیکیاں بیان کیتیاں. آخری نیکی جڑی ہے کہ غریب دا اینے خیال کیتا, اے نہیں کیا 2 بکریاں دے داں 3 دے دواں, نہیں کیا ساری تیریاں نے جا لے جا. غریب دا خیال کیتا. ایتھے کی ہے ایک بھرا دے کول 99 بکری ہے نا, مثال ہے ایک بھرا دے کول 99 بکریاں نے, اے بھی چنگا تگڑا ماشاءاللہ, تے ایک دے کول ایک بکری ہے. ہاں جی, ایک دے کول ایک بکری ہے تے او جڑا دوجا بھائی ہے غریب ہے اودے کول ایک بکری ہے تے او آکھے نا چل یار ادو اد نہیں تے کوئی چوتھا حصہ ہی کوئی 20 کو دے دے, مینوں 25 دے دے, تیریاں بھی انیاں ساریاں میں. او کہندا ہے انج نہیں, انج کر جڑی تیرے کول ہے او بھی مینوں دے دے, میں تے اپنی 100 پوریاں کراں. اللہ اکبر, اے انسان دی سوچ ہو چکی ہے. سانو خیال ہی کوئی نہیں کسے غریب دا, کسے مارے دا, کسے یتیم دا, کسے مسکین دا. اوے اے انسان دی قدر کر, اے دے انکار کرن تے رب نے شیطان تے پھٹکار پا دتی ہے. تے تو کیوں نہیں انسان دی قدر کردا؟ کل قیامت والے دن اگر حقوق اللہ تے اسی اپنے آپ کو بلبوتے تے کھڑا کران گے, اوتھے ہی حقوق العباد دا بھی ذکر کیتا جائے گا کہ تو میرے بندے نال کنا کو پیار کر کے ہیں. حضرات دی وقار, اے ہے انسانیت اور اے ہے نیکی غریباں نال, اے ہے پیار غریباں دے نال. اللہ دے کولو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له. حضرات دل قدر, خوش قسمت لوگ ہو کہ جڑے
دین واسطے اپنا وقت صرف کر دیو. ایسے ایسے لوگ بھی نے کہ جڑے جمعے دے جمعے بھی مسجد کے اندر آنا گوارا نہیں کرتے. ایسے بھی لوگ ہیں نے لیکن اللہ تعالیٰ نے ساڈے نال پیار ہے. اللہ نے اپنے گھر دے اندر سانو جمع کیتا ہے. سانو جہدے نال پیار ہے اسی انہوں کہنے یار آ تیری دعوت کرنی ہے گھر دے اندر آ. جہدے نال پیار نہ ہوئے محبت نہ ہوئے اسی انہوں بلاندے نہیں. یہ مطلب رب نو ساڈے نال پیار ہے. اللہ نے سانو اپنے گھر اندر بلایا ہے. اسی بھی اللہ نال پیار کریے تے دعا کرو اللہ جتنے بیمار نے اللہ شفا عطا فرمائے. ساڈے بھائی نے انہاں دی اہلیہ واسطے دعا کرو اللہ شفا عطا فرمائے. ساڈے بھائی ملک برادر انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ انہاں نو بھی بیٹے جیسی نورینہ اولاد عطا فرمائے. اور بھی جتنے بیمار نے بے اولاد نے اللہ سب دیاں حاجتاں نو پورا فرمائے. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم